شان صحابہ تے 2 شعر پڑھنے تے شان اہل بیت تے 2 شعر پڑھنے درمیان وچ ایک کلام تے ایک شعر میں کو یاد آ گیا تاری محبت دیکھ کے میں کو اندازہ ہا کہ ماشاءاللہ تساں ماشاءاللہ محبت نال سنن والے ہوے تے الحمدللہ تساں محبت دا ثبوت دے دے پے میری آخر تک آواز آندی پئی ہے اگر آندی پئی ہے تا آخر تک تو گن کے آخر تک سجا ہاتھ چا کے بلند آواز نال آکھو سبحان اللہ شاعر لکھدا ہے قدمین تیرے سوہنے نالین تیرے سوہنے سبحان اللہ حضور دا حسن و جمال کیا بات ہے قدمین تیرے سوہنے نالین تیرے سوہنے جیڑے ہل مازاگ او تو نین تیرے سوہنے سبحان اللہ قدمین تیرے سوہنے نالین تیرے سوہنے جوڑی پاک بطول دی پیاری یہ شہر دے ہوتے حسینی بولے سے یہ تھرمامیٹر ہے چیک کریں دا پیا کیڑا حسینی بیٹھا ہے جوڑی پاک بطول دی پیاری بنے جنا دی نبی سواری بنے جنا دی نبی سواری مدنی صاحب اسے لیتے کئی ناما حسنین تیرے سوہنے قدمین تیرے سوہنے نالین تیرے سوہنے آکو سبحان اللہ اور توجہ کرے سو ویڑے بچ خوشبو دا ہلا کوئی بھی زبان خاموش نہ رہے سارے بولے سو انشاءاللہ گالی کیوں جی کریں دا پیاں میرے بچ خوشبو دا ہلا آمن ماتے پیو عبداللہ آمن ماتے پیو عبداللہ اللہ دے سو سانیاں والدین تیرے سوہنے قدمیں